عاشق بھلا کی آتے نے شاعر کی آندہ ہے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں ایتھے جنہیں بھی اسی آئے ہیں آپ نہیں آئے بلکہ اللہ دے حبیب دے حکم نہ آئے سبحان اللہ جے اللہ دے رسول نے شاکہ تھے اونا قبول کیتا ہے تے اسی آئے ہیں جے قبول سونا نہ کردہ تے اسی بھی کار ستے ہوں دے یا بزاران کے پھرتے ہوں سبحان اللہ اے عظیم الشان محفل ملاد بھائی نوید صاحب میواتی انہوں نے اپنے گھر میں سجائیے تے اینج پنجابی وچ میں کہاں گا آقا دی محفل غلامہ دے ویڑے بول تو ہویا سبحان اللہ آئی دیا گلہ بتا قبرستان جا کے کرے نا کیونکہ انہوں نے قدر ہے قبرستان کرے نا سانو پاہمیں آواز نہ آوے وہ قبرہ دے وچ نعرے بھی مارن گے تے بار بار سرکار کا نام سن کے سبحان اللہ بھی کہنے سبحان اللہ کیونکہ تسی جمدے جاگنے سامنے بیٹھے ہو تسی کہنے کوئی گل نہیں پرواہ خیر ہے لگے پھر میری ایک چھوٹی جی گل سن لو پھر اسی اپنی تقریر شروع کریے ایک بابا نہ بابا اللہ دا ایک بندہ ہوئے او شیرہ او پترہ اتیا تو نہیں بولنا تیرے شیرہ میں بولا گا ٹھیک ہے بس ٹھیک ہے آنکھوں نے کوئی سبحان اللہ ایک اللہ دا نیک بندہ بازار دے اندر بہ کے نہ زاروں قطار دھاڑا مار مار کے رکھتا ہے پیا سبحان اللہ ایک بندہ کولو گزریا انہوں نے کہا پاپا رونا کیوں پہ آئے وجہ کی تیرے رون دی اس آکھیا دی رونا کہاں پہ آما میں اللہ دی تے بندیاں دی صلح کرانا پہ آما تے صلح دے مذاکرات جڑے نے پورے نہیں ہوندے پہ ناکام ہوندے نے پہ اس آکھیا بابا میں تیری گل سمجھا نہیں سادے لفظاں میں چ مینوں سمجھا تے بابے آکھیا پترا میں اللہ دے بندیاں دی صلح کرانا پہ آما تے فرمایا کی بنیا ہے اے بندے نہیں مندے اللہ مندہ ہے اللہ مندہ ہے کہ میرے بندیا تو آ میری بار گئے جو کر میرے حکم دے مطابق میرے نبی نو ماننا میرے نبی دے طریقے دے مطابق زندگی بشر کر بندے اپنی رنگینیاں وچ پہنے اپنا مال کٹھا کرن دے وچ پہنے ہر ایک نو آپو اپنی پئیے تے کوئی اذان ہوندی ہے تے احترام نہیں ہوندا جواب نہیں دیندے اذان دا چپ نہیں کردے تے مسجد وچ جا کے نماز نہیں پڑھدے قرآن دی تلاوت نہیں کردے ماں باپ دا ادب تے احترام نہیں کردے جڑے کام اللہ نے کرن دا حکم دیتا ہے وہ نہیں کردے جڑا کام اللہ نے منع کیتا ہے وہ کام کیتی جاندے اللہ فرمایا ماں باپ دے نال دی نافرمانی نہیں کرنی اوف بھی نہیں کرنی لیکن اسی وہ کام رج کے کرنے ہیں جڑا اللہ نے منع کیتا ہے ماں پیو دے کے بدتمیزی بھی کران گے انہاں دے حکم نو جناب اسی موڑاں گے بھی انہاں دے کے زبان درازی بھی کران گے تے اللہ نے فرمایا نماز پڑھو تے مسجد کول بھی ہوگی مسجد دے وچ آ کے نماز دے ٹائم پیشاب کر کے تے باہر نکل کے ٹر جاواں گے اتنی توفیق نہیں پیندی کہ نماز نہیں پڑھدی گل ہے کہ نہیں بابے نے آکھیا بھی اللہ من گئے اور بندے نہیں بندے میں تار ہونا دا پیا آج وقت ہے صلح کر لو لیکن صلح نہیں پیا کر دے خیر وہ بندے نے کہا بابا گل تیری ٹھیک ہے انہاں دی عقل وچ نہیں آندی پھر وہی بابا نا ایک دن ویکھیا قبرستان بیٹھ کے روندا ہے پیا کتے بیٹھ کے روندا ہے قبرستان یار مینوں پتہ لگے تسی میری گل سنو گا قبرستان بیٹھ کے روندا ہے پیا تے او بندے دا گزر ہویا انہیں کہا بابا کدی بازاراں وچ رونا ہے کدی قبرستان بیٹھ کے رونا ہے اج کدی صلح پیا کرنا ہے اس آکھیا رب دی تے انہاں بندیاں دی کرانا پیا وا جڑے منا مٹی دے تھلے سبحان جنوں گل دی سمجھ آئی نا او سبحان اللہ سبحان اللہ
میں بندیاں دی تے رب دی صلح پیا کرانا جڑے قبراں چ لیٹے نے انہاں دی رب نال صلح کرانا پیا بابا صلح ہو گئی ہے اے صلح تے نہیں ہوئی کیوں نہیں ہوئی اے مندے نے او نہیں مندا سبحان اللہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر اے مندے نے جب قبر چ جا کے چھتر پہنے جنا پھر سمجھ آنی ہے کہ مولوی ٹھیک آؤندے سن نماز پڑھیا کرو ماں باپ کا ادب کریا کرو نیکی دے کام کریا کرو اپنا مال خسریا دے نہ سٹیا کرو اپنا مال پہڑے پاسیاں نہ لایا کرو اپنا مال جنابی والا شراباں چ نہ روڑیا کرو اپنا مال جناب شادیاں دے تے ایویں فضول نہ سٹیا کرو جی اے مال خرچ کرنا ہے اپنے ماں باپ تے کرو اگر اے مال خرچ کرنا ہے تے اپنے دیاں پترا تے کرو اگر اے مال خرچ کرنا ہے تے اللہ دے ذکر تے کرو رسول دے ذکر تے خرچ کرو اگر مال خرچ کرنا ہے دین دے کاماں تے خرچ کرو سبحان اللہ اگر مال خرچ کرنا ہے تے یتیماں غریباں مسکیناں تے کرو لیکن آج اسی نہیں سمجھتے جدو قبر چ جانا ہے نا لگ پتا جانا ہے جدو زمین نے انج راہ کرنا ہے نا 70 قدم پیچھا جانی ہے 70 قدم ادھروں پیچھا جانی ہے تے اینا پیچھا ہٹ کے جدو زور دے نال آ کے آپس وچ ٹکرائی نا تے بندے دی ہڈیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے جدو فٹ ہوندیاں نے نا تے چیخاں نکلدیاں نے پتہ تے پھر لگدا تے بابے آکھیا اج میں صلح پیا کرانا وا اے قبراں والے منی بیٹھے نے اسی صلح کرنے آ ہن او نہیں مندا پیا سبحان اللہ کیونکہ اللہ فرمایا میں تانوں موقع دیتا سی لیکن تسی قدر نہیں کیتی تسی میرے حکم تے عمل نہیں کیتا تے میرے دوستو اج ساڈے کول وقت دی محفل میلاد وچ اون دا مقصد اے نہیں بھی نعرے مار کے ٹر جائیے محفل میلاد وچ اون دا مقصد اے نہیں کہ جناب کوئی ادھر ادھر دے مسئلے سنا کے ٹر جائیے کئی ایسے لوگ نے جاہل قسم دے بے وقوف قسم دے انسان جڑے جناب والا نہ کوئی ناظرہ پڑھے نے نہ کوئی حفظ کیتا نہ کوئی کسی مدرسے تو تعلیم حاصل کیتی ہے بس ایویں تھڑے تھڑے مولوی بن جاندے نے تے پٹھیاں پٹھیاں گلاں سنا دیندے نے لوکاں نوں او گلاں سناندے نے بھی لوگ واہ واہ تے بلے بلے تے سبحان اللہ کہہ دے تے میرے دوستو انج دا کام نہیں ہونا چاہیے جدوں بھی گل کرو اللہ دے قرآن دی کرو محمد دے فرمان دی سبحان اللہ تے میرے دوستو محفل میلاد وچ آؤن دا مقصد ہے تے جے اسی نماز دی پابندی کریے جے اسی ماں باپ دا ادب تے احترام کریے پہلا بھی میلاد سننے نے آئندہ میلاد سنیا کہ بولو تے صحیح تے میرے دوستو اصل میلاد اے وے کہ تسی راہ راست تے آ جاؤ میرے نبی دا میلاد کی سی میرے نبی نو اللہ نے بنایا تے پہلے دا سی جدوں کچھ نہیں سی دنیا تے بھیجیا کیوں میرے نبی نو جدوں دنیا تے بھیجیا نا بت بھی ڈگ گئے نے بت بھی بولو تے صحیح میرے نبی جدوں دنیا تے آئے نا تے دنیا تے آ کے میرے نبی نے کی کام کیتے لوکاں نو دین دی دعوت دی لوکاں نو اللہ دا دین دسیا ہے لوگاں نو اللہ دا پیغام دیتا ہے لوگاں نو ہدایت کیتی ہے لوگاں نو نیکی دا رستہ دکھایا ہے لوگاں نو اچھائی دا دسیا ہے میرے نبی دا میلاد اے وے میرے نبی دی ساری حیات طیبہ میرے نبی دا میلاد ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے تے دنیا تے جین دا طریقہ دس گیا اج لوگ آندے نے مینوں کام کار تے میں کام کار کرنے نے نماز پڑھی نہیں جاندی بہن بھرا نے رشتہ دار نے برادری ہے محنت مزدوری کرنا وا نماز پڑھی نہیں جاندی میرے نبی نے دنیا دے کام نہیں کیتے نے زیادہ دین دے کر کے مکھا چھڈے سبحان اللہ میرے دوستو میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ ساری دی ساری میلاد ہے سبحان اللہ ایندے تے سانو عمل بھی کرنا چاہیے بولو صحیح کرنا چاہیے کہ نہیں سبحان اللہ چنگی گل نو سمجھنا چاہیے کہ نہیں عمل کرنا چاہیے کہ نہیں بس تہاڈی مہربانی میں ہاتھ جوڑ کے آنا ماں نماز پڑھیا کرو بڑیاں دا ادب کریا کرو ماں باپ دی عزت کریا کرو چھوٹیاں نال شفقت کریا کرو اور قرآن کی اٹھ کے تلاوت کریا کرو جے قرآن پڑھنا نہیں آندا تے اپنی مسجد امام کول جا کے
ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਕੀ ਕਰਿਆ ਕਰੋ ਤੇ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਕਰੋ ਸਾਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾ ਦੇ। ਉਹ ਕੈਸਾ ਮੁਸਲਮਾਨ ਬਦਬਖਤ ਹੈ ਜਿਹਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਕੁਰਾਨ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ। وہ بدبخت انسان ہے جی، وہ انسان نے دنیا تے آ کے کچھ نہیں کمایا، ٹرالی ٹریکٹر تے لے لے گا، سکوٹر تے لے لے گا، موٹر سائیکل تے لے لے گا، کار تے لے لے گا، پلاٹ تے لے لے گا، مکان تے بنا لے گا، دنیا دے سارے کام کر لے گا، جناب والا بڈھی بھی آ جائے گی، گھر وچ نکاح بھی ہو جائے گا، بچے بھی آ جان گے۔ اور ان دے جین دا کی مقصد جی انہیں اللہ دا دین ہی نہیں سکھیا، ان دے کوئی جین دا مقصد ہے؟ ان دے جین دا کی مقصد ہے؟ جیڑی ہدایت واسطے کتاب رب نے دیتی اس کتاب تو دور رہنا کوئی زندگی نہیں، یہ کوئی کامیابی نہیں، یہ کوئی عقل مندی نہیں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آج دے دور دے اندر جندے کوئی مال ہوے، پیسہ ہوے، دولت ہوے، گڈیاں کاراں کوٹھیاں بنگلے ہون، زمیناں ہون، اسی آنے وہ بندہ بڑا چنگا ہے، یا اسی آنے ڈاکٹر دنیا دے سب تو چنگے بندے نے، یا اسی آنے سرکاری ملازم چنگا ہے۔ رشتے بھی کرنے نے تے دیکھاں گے کوئی جاگیردار ہوئے تے لبیے، کوئی ڈاکٹر ہے تے لبیے کمائی بڑی ہے، کوئی سرکاری ملازم دیکھیے اور کوئی نہیں، تنخواہ تے سرکاری ہوندی ہے نا، مرن تو بعد پینشن تے ہوندی ہے نا۔ اور میرے دوستو سیاہ نے کوئی افسر آلہ نے، لیکن رب کعبہ دی عزت و جلال دی قسم میرے مصطفیٰ کیا، میرے مصطفیٰ کریم آقا نے فرمایا مشکات شریف دے حدیث پاک کے میرے نبی فرمایا کوئی جو مرضی آندہ رہے حق وہی ہوے گا جڑا اللہ